نام شان چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام برداشت چ میرے محمد دا نام خلق چ میرے محمد دا نام خلاق چ میرے محمد دا نام لیاقت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام صدق چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام بیار چ میرے محمد دا نام بار چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام حشر چ میرے محمد دا نام کوثر چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام عرش چ میرے محمد دا نام فرش چ میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام لوح چ میرے محمد دا نام محفوظ چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام سدرہ چ میرے محمد دا نام فلک چ میرے محمد دا نام ملک چ میرے محمد دا نام جنات چ میرے محمد دا نام انسانات چ میرے محمد دا نام مخلوقات چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام نبیاں چ میرے محمد دا نام صلح چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام اقصی چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام کتابت چ میرے محمد دا نام شریعت چ میرے محمد دا نام زہد چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام پہچان چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام صورت چ میرے محمد دا نام کریکٹر چ میرے محمد دا نام پرسنالٹی چ میرے محمد دا نام سلیبریٹی چ میرے محمد دا نام مشہوری چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکہ چ میرے محمد دا نام صوبیہ چ میرے محمد دا نام ریجن چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام روسی چ میرے محمد دا نام دیاتا چ میرے محمد دا نام شہرہ چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام مکے چ میرے محمد دا نام مدینے چ میرے محمد دا نام مسجد چ میرے محمد دا نام ممبر چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام دعا چ میرے محمد دا نام تقریرہ چ میرے محمد دا نام تصنیفہ چ میرے محمد دا نام تفسیرہ چ میرے محمد دا نام مدرسے چ میرے محمد دا نام کاریاں چ میرے محمد دا نام دیپاں چ میرے محمد دا نام سادہ چ میرے محمد دا نام میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں سب کہہ دے صلی اللہ اونچی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ جو لوگوں نے شیطان کی چلائی ہوئی بات چلائی ہوئی ہے نا ہے جی، یہ نبی کو اپنے جیسا مانتے ہیں، یہ بڑے بھائی جیسا مانتے ہیں۔ میرے بھائیوں یہ بات غصہ کرائیں، غصہ نہیں کرنا۔ کوئی تانوں کل کہہ دوے تو غصہ نہیں کرنا۔ کیوں؟ جو دکانے دے اندر ہوئے تے اوہ دیوے بیچارہ کتھوں دیوے تینوں لال محمد تے کولے بیچن والا لکھاں بیرے نوں لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے۔
मिठा मेवा बेरी देवे ते मुड़ भी वटे खावे वेख बेरी दा सबर मुहम्मद मुड़ भी फल दई जावे बोलो जेड़ा तानू कवे ना जी ए नबी पाक नू अपने जैसा मानदे उन्होंने कही यार सानू आके सुनते सही जो आके सुने ते नासर मदनी पर दसे यूं तो सारे नबी मोहतरम मेरे आका का मनसब जुदा है उनके रुतबे की हद क्या बयां हूँ मेरे आका का रुतबा जुदा है हमने अपने बड़ों से सुना है हमने अपने बड़ों से सुना है अब्दुल्ला अमजदी छतवी से सुना है मौलवी अतीकुल्ला सल्फी से सुना है एक अल्लाह ही उनसे बड़ा है महबूब अवाम मौलाना मोहम्मद नासर मदनी साहब अल्लाह ज़की साहब की उम्र च बरकत पाए लोको असी ते मुस्तफा नू इन्ना उच्चा मानने सारी कायनात भी मिल जाए ते नबी दे कदमां दी खाक दा भी मुकाबला नहीं कर सकती ए मस्जिद जिहड़ी है ये नात वालियां दी बनी है शेर वाले घर बल्ला नहीं लगदा बल्ले वाले घर शेर नहीं लगदा बल्ला तो हुण चूल्हे च जाना किस घर नहीं लगना बोलो तीर वाले घर शेर नहीं लगता शेर वाले घर तीर नहीं लगता अल्लाह ताड़ी उम्र च बरकत पाए ओही इंशाअल्लाह लव यू इन्ने बैठे शेर वाले घर बल्ला नहीं लगता बल्ले वाले घर शेर नहीं लगता शेर वाले घर तीर नहीं लगता हर पार्टी का अपना अपना निशान हुंदा है ए मस्जिद अगर नात वालियां दी होई अगे बैठे नात वाले होए ते नात नाल मिल के पढ़नगे ते जे अपोजिशन होई ना मैनू पढ़न देनी ना ना पढ़नी हुण मैं वेखना इत्थे अपोजिशन किन्नी है अल्लाह जानदा वे ठंड पै जावेगी शेर अल्लाह दा करम होया जावा सदके नसीबां दे अल्लाह दा हबीब आया कम बन गए गरीबां दे सब ने पढ़ना है अल्लाह दा हबीब आया कम बन गए तुसा कहना कम बन गए गरीबां दे हजूर दी नात पढ़नी है मां दे दुध दे जोर ना पढ़नी है डब्बे वाले आई एम वेरी सॉरी मैं इत्थे वेखना मां दे दुध दी ताकत कितनी है सारे पढ़ना जरा आ कुर्सियां वालों आपां माफी देने आ कुर्सी च नशा हुंदा है उंज कई मुल्कां दी कुर्सियां ते भी नशई बैठे सारे पढ़ना मिल के अल्लाह दा हबीब आया कम बन गए गरीब मिक्सर नहीं करना सिर्फ आवाज चलाई कोना जिवें अगे चल रही सी मिक्सर नहीं करना सारियां दी आवाज मिलानी अल्लाह दा हबीब आया कम बन गए गरीबां दे नबियां दा पीर आया नबियां दा पीर आया होए जग ते सवेरे ने बदर मुनीर आया मुके अजली हनेरे ने ओदी की शान दसा कुरान च आया है सोने ते दरूद पढ़ो अल्लाह खुद फरमाया है मेरी सरकार आए दुखियां दे दुख मुक गए मदनी दा नाम सुन के सूरत खलास सुन के सारे काबे दे बुत झुक गए मेरे नबी दे आन नाल अल्लाह ने बैतुल्ला साफ कर दिता खाने काबे नूं तौहीद दा मरकज बना दिता
ہر کملی والے محبوب کی شان اللہ جاننا ذرا توجہ میرے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میں نبی مسئلہ دسن لگا میں ذرا گل کریا جے دھیان نال عرض کردا پیا عزیزاں نے من کملی والے محبوب نو ماننے والوں بنا مرشد تو جنت نہیں لبنی بنا راہبر تو رب نہیں لبنا بے مرشد کول خبر نہ بنایا کرو بے مرشد دے کول نہ پیا کرو بے مرشد دا کھانا نہ کھایا کرو بے مرشد نہ سلام نہ لیا کرو بے مرشد دے گھر نہ بیٹھیا کرو بے مرشد نہ رشتہ داری نہ کرو جڑا بندہ بے مرشد ہے او دے کول نہ بیٹھو کیونکہ بے مرشد بندے نو رب نہیں لبدا بے مرشد نو جنت نہیں لبنی بے مرشد نو لوکو ذرا سنیا جے دھیان نال رستہ نہیں لبنا جنت دا تسی کہو گے ناصر مدنی نے کمال گل کر دیتی ہے کہ بے مرشد بندے کول قبر نہ آوے ہاں ہاں میں اپنے موقف تے قائم ہوں پر مرشد تے راہبر کہندے نے جڑا راہ دسے رستہ دکھائے ادا مطلب ہے مرشد بندہ پڑھدا وے کہ مینوں جنت دا رستہ وکھا دے سیدھا رستہ پا دے میں لاہوروں آ رہا ہوں میں پاک پتنوں آ رہا ہوں رستے دے اندر مینوں پوچھنا پے جائے میں گلر پنڈ جانا ہوں عرض کردا پیا ذرا دھیان کریا جے میں گلر پنڈ جانا ہوں میں جڑاں والے جانا ہوں عرض کردا پیا میں توجہ میرے وال ذرا جملہ سنیا جے میں جڑاں والے جانا ہے گلر پنڈ جانا ہے وہ آکھن گے مولوی جی میں ستیانے بنگلے دا میں مینوں نہیں پتا اونوں پوچھو جڑا جڑاں والے دا ہے نیک بندہ پٹھا راہ نہیں دسدا انہیں کہنا ہے جناب مینوں پتا نہیں جڑا 40 موڑ دا وے اونوں پوچھو 40 موڑ تے ایک بندہ کھڑا ہوے اونوں کہیے یار مینوں راہ دس دے گلر دا انہیں کہنا مولوی جی ایداں کر کے ایداں ہو جائے جے تے گلر آ جائے گا ذرا سنیا جے دھیان نال ایتھے تے خیر گلر بھی دو نے دسنا پیندا وڈا گلر تے چھوٹا گلر ہاں تیسرا گلر بن گیا بولو آؤ ایک او بس سبحان اللہ او ایک پنڈ ایک آ پنڈ انجی ہے نا تیسرا آباد ہون لگ پیا بولو 28 بال نے مولویاں دے پنڈ تے ودنے ہی مولویاں دے 28 نے تے پنڈ والیاں دے کنے کنے ہونے کہ دے 10 نے کہ دے 12 تے مکان تے ودنے ہی ودنے اچھا بھائی وہ مینوں راہ دس دے میں اپنی منزل تے پہنچ جا جے وہ غلط بھی دسے تے واپسی دا چانس ہے کہ نہیں اچھی بولو میں مثال 40 موڑوں ادھر نو پواں تے راہ بھول جا میں مڑ بھی سکدا بولو واپسی دا چانس ہے نا جنت دا راہ ایک وارا پوچھ کے ڈنڈی پی گیا تے مڑن دا چانس اچھی بولو مڑن دا چانس میں لاہوروں آواں تے میں راہ اونوں پوچھاں گا جنوں پتا ہوے تے اپنی منزل تے پہنچ جاواں گا چلیا جنت دا رستہ بھی اونوں پوچھ جنوں رب نے آپ دسیا جنت دا رستہ تے مصطفیٰ نو دسیا اللہ دا رابطہ اپنے نبی نال ایتھے میں ایک اور جملہ کہاں گا جنوں بندہ راہ پوچھدا نا او دے تے پہلے یقین ہوندا ہے کہ نے مینوں صحیح دسنا تے جے او دے وچ بندے نوں ڈر ہوے بھی جھوٹ بھی بول لیندا ہے بولو بندے نے او دے تے یقین کرنا ادا مطلب ہے راہ پر تے مرشد پڑھن لی ایک گل ضروری ہے جنوں مرشد پڑھیے او دے بارے لکھ کے دینا پینا ہے ادا ظاہر بھی پاک ہے ادا باطن بھی پاک ہے ادا ظاہر بھی پاک ادا لو میں تانوں کروڑ روپیہ دینا ہے لاہور تو لے کے ہاں میں پڑھن لگا لاہور تو لے کے پشاور تک پشاور تو کوئٹے کوئٹے تو کراچی کراچی تو سندھ سندھ تو ہند پوری دنیا چو ایک بندہ لے آؤ میرے سامنے کھڑا کر کے کہو ناصر مدنی ایس بندے دی میں قسم کھاندا ہی ظاہر دی باطن دی کنا دی اکھاں دی زبان دی سوچ دی فکر دی لین دی دین دی دیار دی وپار دی تے میں اکھاں میٹ کے انہوں مرشد من لاں گا بس لے آنا تہاڈا کام ہے جڑا نہ انہوں مرشد مننے انہاں دی بے ایمان ہے لانتی ہے لے آؤ میں تانوں چھٹی دیتی ایک بندہ گھیر کے گلر چ لے آؤ کہ جدے ظاہر باطن دی تو قسم دویں تے جے نہیں دے سکدا تے اللہ آندا میرے یار نو مرشد مان لا لا امرو کا مینوں اپنے یار دی ساری عمر دی قسم مصطفیٰ نو مرشد مان لو دسو بھی نبی پاک دے کسے بھی دسے عمل چ کوئی شک ہو سکدا اچھی بولو نہیں ہو سکتا ایتھے میں ذکی صاحب جملہ پیش کراں گا کہ عزت سب دی کرو مثال میں مولوی ہوں میں تانوں کو مسئلہ دسدا
ਕਈ ਬੰਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਮੁਖਾਲਫ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਮਦਨੀ ਦੇ ਦੱਸੇ ਤੇ ਯਕੀਨ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਚਲੋ ਬੈਦੁੱਲਾ ਕੋ ਪੁੱਛੀਏ। ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਮੁਕਤਦੀ ਨੇ ਉਹਦੇ ਵੀ ਕਈ ਮੁਖਾਲਫ ਨੇ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਬੈਦੁੱਲਾ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨਣੀ। ਨਾਸਰ ਮਦਨੀ ਪੁੱਛਦੀ, ਨਾਸਰ ਮਦਨੀ ਦੇ ਕੋਲ ਆਉਣਗੇ, ਜੇ ਮੇਰੀ ਉਹਦੇ ਨਾਲ ਲੱਗਦੀ ਹੋਈ ਬੈਦੁੱਲਾ ਨਾਲ ਤੇ ਮੈਂ ਮੰਡਾ ਮੰਡਾ ਪਾ ਜਾਣਾ ਵੀ ਉਹਦੀ ਤੇ ਕੰਡ ਲੱਗੇ ਨਾ। ਉਹ ਬੋਲੋ ਵੀ ਮਸਲਾ ਤੇ ਹੋਰ ਕਿਸੇ ਨੇ ਸਿੱਧਾ ਕਰ ਹੀ ਦੇਣਾ। ਐਨੇ ਬੈਠੇ ਜੇ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਨੁਕਤਾ ਦੱਸਣ ਲੱਗਾ, ਲਾਹੌਰ ਇੱਕ ਮੌਲਵੀ ਫਸ ਗਿਆ ਮਸਲੇ 'ਚ, ਬੈਦੁੱਲਾ ਨੂੰ ਵੀ ਪਤਾ, ਜ਼ੱਕੀ ਨੂੰ ਵੀ ਪਤਾ, ਪਰ ਮੌਲਵੀਆਂ ਆਪਣੀ ਕਿਹੜ ਕੱਢਣ ਲਈ ਉਹਦਾ ਸਾਥ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਉਹ ਇੱਕ ਮਸਲੇ 'ਚ ਫਸਿਆ ਸੀ, ਉਹ ਆਪਣੇ ਮੌਕਫ ਤੇ ਠੀਕ ਸੀ, ਪਰ ਮੌਲਵੀਆਂ ਨੇ ਆਪਣੀ ਆਪਣੀ ਕਿਹੜ ਕੱਢਣ ਲਈ ਹੱਕ ਨਾਲ ਖਲੋਤੇ। ਛਿੱਤਰ ਪੈਣੇ ਨੇ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਕਿਹਾ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਨਾਲ ਜ਼ਾਤੀ ਕਿਹੜ ਸੀ, ਮਸਲ ਕੀ ਇਖਤਲਾਫ ਸੀ, ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਪਰ ਜਿਹੜਾ ਇਹਦਾ ਮੌਕਫ ਸੀ ਉਹਦੇ